بہادر شاہ دراو ساڑھے ملتان دے ایک ذاکر صاحبان محمد افضل کھوکر مولد شاعر بیان دل چاہدہ ہے انہا دی کلم دی ایک نظم تمہیں آغاز کرن نوکری دا اپڑتے ہوں دین غمخار ہے جیڑا بھارت دا انہوں پاکستان دا کیا پتا غمخار ہے جیڑا بھارت دا اسنو پاکستان دا کیا پتا جہیں سجدے کرنے نبتاں کو اکو رب رحمان دا کیا پتا بسم اللہ علیہ وسلم کیا بات شلہ جید رہو غمخار ہے جیڑا بھارت دا انو پاکستان دا کیا پتا جہیں سجدے کرنے نبتاں کو اکو رب رحمان دا کیا پتا جائیں شخص نماز نو پڑھنے ہی نہیں انو سڑ آزان دا کیا پتا جائیں بالکل روزہ رکھنا نہیں حکم رمضان دا کیا پتا شرقی میرا ہوتا جائیں شخص نماز نو پڑھنے ہی نہیں ان سڑ آزان دا کیا پتا جائے بالکل روزہ رکھنا نہیں اکم محرم زان دا کیا پتا تجڑا ڈال دا کھا کے پلدہ رہے ان اصلی گھیو دا کیا پتا جڑا دشمن پیر علی دا ہے اکو اپنے پیو دا کیا پتا آباد ارشاد شلوی در آو مولے کائنات رنگ لاوے اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلن سلمان الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين جي سلوى يا رب وسے جہان تیرا دل بار نرنیاں مقدر حسین
بادشاہ نو غریب ہے جس کو پھیڑا نہیں لو سکتا کیا بات ہے جس کو پھیڑا نہیں لو سکتا میں تو اتو تڑے مہمان ہی آن تے چھوٹا جیا مظلوم دا میں ادنا جیا نام لے ماں زاکر تا بڑی دور دی منظر ارگائے دلاش جگتے ہیں سوہیندن رشتہ دا بھینی ویراج نرنیاں مقدر حسین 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 او غریب جس نو دھیاں نہیں رو سکیاں جس نو بھیڑا نہیں رو سکیاں ایک بزرگاں دے رنگ وچ ایک وین سنواونا چاہنا کافی عرصے تو تہاڈے علاقے وچ نوکری پہ دینے ہیں میں تہاڈے مزاج سمجھنا تے جڑے مصائب دے عاشق بیٹھے ہو چند دانے انہاں واسطے ایک درد بھریا وین سنواونا چاہنا مینوں ایمان نال دسا کسے علاقے وچ سنے ہو وی جو کہیں بھیڑ دی بھرا بھیڑ دا بھرا مر گئے تے اس پنڈ دے چوہدری یا مہار یا ملک آکھے ہوئے ہر کوئی روئے ایک بھین نہ روئے تھوڑے دنیا ہے کی تھی صرف پابندیاں ہیں حسین دی بھین تے یارم محرم بھرا دی لاش تے آئیے رجے ہتھ نال بی بی آدی اکبر دا بابا تیرے قاتل نال شام پی ویندی غریب بھین دا چھیکڑی سلام نو حصیاں تقسیم آئی اکبر دا بابا ہر حصہ شاہ جی زمین تو بلند ہوئے حسین بولیا نہیں بی بی آدی ناراض ہیں سیدہ دے ناراض نہ تھوڑی جی رنجگی ہے کیڑی رنجگی کٹھے ہوئے بھرا دو مخاطب ہو کے بی بی آدی رنجگی بھین تے رنجگی سیدہ دے سنت سی آدھ رات تائیں واریاں راڑے دا تے مریاں بھینی لاش دے آسن پتھر ہٹائے سن لاش مری تو جھٹ کول غریب دے اور واہ واہ جوانی سلامت ہو کیا بات ہے مظلوم بھرا دے زخم گنے سے تے ایک رات اتھائیں راسن آپ آنکھ بند ہو گئی مجبور جو ہے نا ویکھو آسن یارا ٹھہر بھائی ٹھہر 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 ابتدا ہے مجلس بی بی آدی ہے تیری رنجگی ٹھیک ہے لیکن منت لا میں دسن دے جو مجبور کتنی آئے ماں سیدا دے کیڑی مجبوری رو کے آدی عباس دا قاتل میں دے سن دے بہو دیر کھڑو دا بیٹا سینہ ٹکنا ماتم نہ کرے سارا بھیا دے پردے عمرے Ah!
تنیا سو قبول فرمائے اکبر دا قاتل لیلا دے سامنے بچر تائی حسین نارے او جڑا لہن لگا دور دی تیری دے مائکو قتل تھوڑے میں بندے ڈٹھے ہیں باقی تا سارے روندے پین کئیاں ہائے کیتی ہے تے کئیاں رو پین اجا کئی بندے سجین دے بیٹھیں بھائی علی حسین اے ترائے لاشاں جناب حسین دی لاش جناب اکبر دی لاش جناب اصغر دی لاش اے ترائے لاشاں اتھائیں کٹھیاں ہیں ہر لاش دے وارث آئیں لیکن انہا ترائے لاشاں دا وارث کوئی نہ کیوں جو اکبر دے نانکے دور آئیں جڑے رون دے بیٹھے ہو تو سہائے کرائے اصغر دے نانکے دور آئیں تے حسین تا او غریب آئی جس دا نانکے کوئی نہ ہیں جی میرا نال گل کی تیز وقت اکبر دی لاش تو دید پئیس ماتم کر کے آ دیے رئیس دا رین دا پتر سمجھ کے تیرے پیوں کو مانگے کہ چاہم میں مرسا دار بطول دی ہم تیری کہانی ہے کیا بات ہے مسائل کے عاشق سو قبول فرمائے سوائے غم حسین دے مولا دنوں ہر غم تم محفوظ رکھے انشاءاللہ تو سجین دے رہو میری دعائیں نے سوائے غم حسین دے مولا دنوں دنیاوی دکھاں بیماریاں تکلیفاں مصیبتاں تو مولا محفوظ رکھے سادات مومنین دے ویڑے وسط دے رہے انشاءاللہ جین دے رہو آباد ارشاد رہو ہے حصہ عبادت دا مکمل ہو گیا دوسرا حصہ فضائل دا کیونکہ مجلس دے محفل دی تکمیل دا نام علی اپنی مجلس مکمل کرنا مولا علی دے ذکر دے نال کیونکہ اے ذکر کرنا ثواب ہے چپ بیٹھے ہو کوئی بندہ گل کرے یا کوئی ذاکر مولوی گل کرے یا کوئی بھی کرے تو بندہ ادیا دے سر مارے او تا سمجھ چاندا ہے جڑی گل میں پیا کرداں بندیاں دی گل نہیں نبیاں دے سردار نبی دی بات ترائی تا ساڑے کل شیئن ایک اللہ دا قرآن ہے ایک نبی دا فرمان ہے تے دعا چودہ دا فرمان جڑیاں سنن دیاں گلائیں او اے ہن باقی تے سب مکالمیں تے معقولیں او جیویں جیویں وقت نال دانش مندہ او معقولے بنائے جیویں جیویں ضرورت پئی انہاں او معقولے بنائے جڑا زندگی دا سارا دار و مدار ہے او قرآن دے یا چودہ دے فرمان دے تے جس لے قرآن تے چودہ دا فرمان ہوئے اتھے بے تکی نکیتی کرو گناہ ہوں دا نبیان دا سردار نبی فرمائے دا ہے کہ زینو مجال سکون بے ذکر علی ابن ابی طالب
اپنی ہر مجلس نو زینت مولا تانو صحت دے جناب مولا تانو آباد اور شاد رکھے شلا جیندے رہو اپنی ہر مجلس نو زینت دیو میرے بھرا علی دے ذکر دے نال لوکاں پوچھیا جو علی دا ذکر کوئی عظیم ہے کوئی اہم ہے نبیاں دے سردار نبی فرمائندے لینہو ذکر ذکری علی دا ذکر میں محمد دا ذکر کئی بندے میں جان کے نہیں بولے و ذکری ذکر اللہ میں محمد دا ذکر اللہ دا ذکر و ذکر اللہ عبادت اللہ دا ذکر عبادت اے ملنگ موالی شیعہ سنی کملے نہیں پاگل نہیں اسے وجہ تو علی علی کریں جو ساریاں دا ذکر ہو جائے مولا تم اپنی حفظ و امانت رکھے ٹھیک ہے جناب اللہ مولا تم اے سیمو ملانگے ٹھرے بیٹھیں کوئی بارش دی وجہ تو تو کوئی انہوں فکر پہ بیٹھے کنک دا بھئی کنکیں تیار ہیں تے ادو برف باری تے ادو بارشاں فکر نہ کرو او رازق آپ اے جو بھی ہوندہ ہے اس دی بادشاہ دی مشیعت ہے اس دا راز ہے او دے وے تاں بھی بسم اللہ نہ دے وے تاں بھی بسم اللہ تے نیاز حسین اپنے جڑا اے ذکر دا لطفے او نہ منجاؤ اینجے سونا ہو کے معقول ہو کے ذکر علی سنو دروازہ مسجد نبوی تے جناب علی آئین دوئیں ہاتھ متھے تے رکھ کے آدن سردار میرا سلام نبی فرمائندن میرا ہی سلام شاہ جی نالو ایک بندہ بیٹھے اس پوچھے اے سخی علی تے توانو سڈیندا اے سردار تے تواڈی نظر اچ علی دا کے مقام اے نبی فرمائندے جڑی گل تیرے ذہن اچ اوے او شک ذہن اچ کٹ چھوڑ علی میرا اخی اے علی میرا وصی اے علی میرا جانشین اے علی میرا نوکر نہیں میری پگ دا وارث اے یار چلا جیندے رہو اس آکے سائیں جتھے سردار ہوئے اتھے تا گو لفظ دا نوکر دا بندا ہے تے تو سا پہ فرمائندے ہو علی میرا اخی ہے نبی فرمائندے شکل کنو تا تو ہی سیانا ہے ذرا قدان ذہنے سوچیا کر جڑے سردار ہوئے نو نوکر نو دھیاں نہیں دے دے چادر علیہ تھوڑا جا بول پا میں آتا سردی گھٹ میں دیا آباد اور شاد جوانی سلامت مولا تم رنگ لائے سردار نوکران دھیاں سردار ہمیشہ سرداراں نال رشتے کر دیں قرب رسول جناب علی تشریف فرمائیں علی دا چہرہ ویکھ ویکھ کے نبی مسکرا رہے ہیں علی مولا ہاتھ جوڑ کے فرمائیں آقا تے مسکراون دی وجہ جناب محمد مصطفیٰ فرمائیں یا علی میں عالم حشر بیٹھا ویداں علم نبوت نال قیامت ددیوں لگوئے سوا نیزے تے سورج زمین مثل تانبے دنیا دے اعمال نامے چیک پہ ہوں دن یا علی حکمہ سے اللہ دی ساری مخلوق حکمہ سے یا علی توں تے تیرے شیعین جتے بولنا ہوں دے اتے چپ کرنا انجے قدمہ تے ہاتھ لاکے فرمائیں دن جے عالم حشر پہ دست دے ہوتا وقت نتیجہ ہی دست چھوڑو علی دا مدہ چونکے فرمائیں دن علی ساریاں نہ پوچھ مطمئن ہو حشر دے دہاڑے توں تے تیرے شیعہ کامیاب ہو حسین کیا بات ہے
خوشخبری دیتی ہے پاک نبی علی نو سادہ جا قصیدہ ہے اس دے خوشخبری جناب نو میں دے چھوڑا اے اجازت اے بڑا چنگا کیتیو جیڑا منے علی نو ایو زندگی دا چنگا کیتے جیڑا علی سردار بنائے چلا جی نرا بڑا چنگا کیتیو جیڑا منے علی نو بہادر شاہ دراو لکھاں پیر آہن وچ دنیا دے جیڑا گول کے راہبر چنی ای علی نو ایتھے تا پیراں دی منڈی لگی ہوئی کوئی دم والا پیر کوئی پھوکے والا پیر کوئی دھاگے والا پیر شاہ جی ہن ترقی ہو گئی ہن ترقیاں ہو گئیں جدید دور آیا ہے ہن ترقی ہو گئی ہے ایک کرنٹ والا پیر آیا ہے انہیں ہاتھ لیندا ہے تے اگلے بندے نو کرنٹ لگ ویندا ہے تے او چھٹی چھٹی کے قدھاں نال لگدا ہے تے او بندہ بھائی علی حسین سیاڑا نہیں جیڑا منڈی چ چن کے علی نو امام بنایا مینوں پاک رحمان دی قسم نبی دے خاندان دی قسم ایڈی وڈی قسم چا کے شیر پہ پڑھدا مینوں قرآن دی قسم غازی دے علم نشان دی قسم او دی زندگی دلی طور تے خوشی ہوئی ہے جو اے مولا دا نواں گھر بن گیا میں اس لیے تو ایتھے پڑھن لگا جتھے کچیاں پکیاں قداں ہیں تے مولا ہن شاہ جی بندے ذہن نال سجیندے جو نہیں پوری کائنات تے دید مارو اتنے امریکہ دے صدر دے گھر نہ ہو سن اتنے سعودی حکام دے دنیا تے گھر نہ ہو سن جتنے حسین ابن علی دے گھر ہر بندے دی اپنی اپنی سوچ ہوندی سوچاں تے کوئی پابندی نہیں اپنی پسند تے کوئی پابندی نہیں کوئی آہدا ہے اے رقبہ ہی میرا ہویا تے اے جڑا اوبے والے پاسے اے رقبہ ہی
میرا ہویا تے جڑی اے میلے نہ جڑی اے جلال پور بٹیاں دے نالو جتنی کھلیاں ہاں ربا کدی اے ہی میریاں ہوے نا تے کوئی آہدا اے لینڈ کروزر تے اے گڈیاں تے لاہور تے اسلام آباد کوٹھیاں میریاں ہوے نا کہیں دی اے سوچے تے کوئی آہدا اے صرف علی میرا ہوے نا سوچ اپنی اپنی جنہ علی منگیا ہے انہاں نو مخاطب ہو کے شیر پہ پڑھنا تواڈے عقل دی مائے تانوں داد دے سان آباد ارشاد رہو چلو جی میرا تواڈے عقل دی مائے تانوں داد دے سان اس گل دی شاد رہو بھائی اور نروبائی تے حافظ صاحب دی حوصلہ افزائی ہاں جی اے تے شعر بن گیا بھائی اور نروبائی تے حافظ صاحب دی حوصلہ افزائی دی وجہ تو ایک قصیدہ ہور اسے خرجے تے اسے رنگ چ لڑ نہیں دو میں گل مکائیے تو تے میں جنتی سردار بنائیے بہادر شاد راؤ بھائی لڑن دی گل نہیں آپ بہ کے پنچایتی طور تے فیصلہ کریے تو تراویاں پڑھنا ہے نمازاں روزے حج زکات تیرا مقصد بھی جنت اسا مجلس کروانے ہیں زنجیر مارنے ہیں ماتم کرنے ہیں ساڈا مقصد ہی جنت باندا نو چھوڑ کے مٹ دی گل کریے چلو جی میرا لڑ نہیں دو میں گل سلامت اے تلی واٹویاں گلا نہیں اتھینٹک بات پہ کرنا ذرا ذہن تے زور دے کے سوچ علم دشار محمد کر اندازہ ہے شہر علم دا صرف
جانیاں سلامت چلا جی نہ رہو اساں شیاں مسکینا تے ایک بہتان کوڑے پروپوگنڈا جو شیعہ صحابہ رسول دی تعظیم نہیں کر دے سبھی کرا لا بھائی لائیو پہ چل دے میں احتجاجان اپنا شیر ریکارڈ کروانا چاہنا بات شیعہ تے نہ بھوکے او شیعہ شیعہ ہی نہیں جڑا اصحاب رسول دا منکر ہوئے اصحاب رسول دا نیاز حسین پوری توجہ ہو ہاں بھائی جی پوری تو حاضر حاضر ٹھیک ہے ایک پرانا قصیدہ شاہ جی اپنے مرحوم استاد قبلہ مرید عباس لنگا صاحب دی یاد ہے او سنوا کے تے اس دے بعد مصاحب صلوات سر اوچے آواز نال سر اوچے شاہ جی ایک قصیدے نہیں بھائی علی حسین شبر شاہ جی یہ ساڈے کولوں بزرگاں دیاں امانت ہیں اور ان قصیدیاں وچ پیغام ہیں جڑے آون والی نسل نو بھی دسنا ہے اج تو 80 سال پرانا قصیدہ استاد بابا غلام علی لنگا انہاں لکھیا ہے جو ساڈے کئی کملے بھرا سمجھی ودن جو اے سعودی آلے وڈیا وڈیا بلڈنگ آلے برج خلیفے آلے اے ڈیزل پٹرول آلے اے جتنے سردار ان ریال آلے او آدھے ہونے ہیں ریال تے آلے چھ بڑا فرق ہے کئی ساڑے کملے بھرا سمجھی ودن جو اے بھی سردار ان 80 سال پرانا قصیدہ انہا سرداراں دی ونڈ لکھی کہ اتھو والے سردار ہو رہے جنت دے سردار ہو رہے کہیں پوچھے آجو انہاں دی نشانی بابے لنگے دسیا مدینے بیچے بہشتے بولے
جتنا وڈا سردار اتنی قیمتی تے سونی سواری بھائی پریشان تے نہیں بیٹھے سردار پانچ مربے دا مالک اس کول اپنی کار کوئی سردار دا مربے دا مالک لینڈ کروزر کوئی سردار پنجاہ مربے دا مالک بی ایم ڈبلیو کوئی سردار ہزار مربے دا مالک اس دے اپنے ہوائی جہاز اس دے اپنے پرائیویٹ جیٹ ہیلی کاپٹر مقصد گل کرن دا جتنا وڈا سردار اتنی قیمتی تے سوہنی سواری جڑے شودے قلعے والے او تے موٹر سائیکل تے ہوندے جتنا وڈا سردار اتنی حیثیت مطابق سواری تے جیندی میں گل پہ کردا ہوں اے جنت دا سردار شاباش محمود پورا لے حیدری جے سردار وڈا ہے تے سواری کیسی ہونی چاہیے نبی سجدے طاہر بھی ہے تے مطاہر بھی ہے پاک ہی ہے تے پاک کرن دی طاقت بھی رکھدا ہے لیکن جتے بغض علی آسی اے پانی مجبور ہو ویسی علی مولا بس مک گئی مجلس عزادار پیان دے ہیں میں انہاں دے انتظار اج کھلو رہا ہوں سواد جی جی بس میں مصحف پہ پڑھنا اجیا انشاءاللہ زندگی بخیر میں پیا دا شام دیاں تنگ گلیاں وچ کیا بات شام دیاں تنگ گلیاں وچ تے آئی اکبر دی بارات سمجھ کے جان اللہ راسیاں دی لکھی بے نمبر
آباد رشاد رہو سمجھ گئے ہو میں کی پڑھنا چاہنا شام دیاں تنگ گلیاں وچ آئی اکبر دی بارات بزرگوں جوانوں ایک کائنات دی پہلی جنگ جس جنگ نال مرد تھوڑن مستوراں ڈھیرن آج شاہ جی میں صدقے ہو جاواں سیدزادہ جناب عمران حیدر قاسمی صاحب مولا اپنی حفظ و امان وچ رکھے بہت سونے مولا دے ذاکر تے پورے ملک دے نامور ایک کائنات دی پہلی جنگ جس جنگ نال مرد تھوڑن جنہ ہائے کیتی ہے وہ سمجھ گئے ہو کوئی سمجھیندا ہے تے ہائے کردا ہے مرد تھوڑن مزدوراں ڈھیرن اے جنگ جتھوں گزردی ہے ہر کوئی آخدا ہے رج رج استقبال کرو مت جانجیاں دا انج استقبال ہوندا ہے جو جانجیاں دے لباساں دے رنگ تبدیل ہوون مہربانی جی نہ ہائے کیتی شاہ جی میرے حصے دا مسئلہ پہلے بھی بہو ہو گئے میں اسے انتظار چم جو شاہ جی آمن تاں میں لمبی مجلس پڑھی اس کلام دا ایک وسط ہے مومن نا جس دا زرائر اس دی بیوی دا نا آتکا اس نال چوتھے امام وعدہ کیتا جو میں پانچ ربیع الاول تیرے شہر علی اکبر دی جنگ لیا سی پگڑا لہا چھوڑ چھاپ جی دے رہو انج بیٹھے کرو جی میں مکانی بہن عمران دا غم ہے جنہاں دے غم وچ نبی تاج لہا کے رون دے چلا جیندے رہو آباد رشاد رہو انہاں نو انتظار ہے چار ربیع الاول دا دین چڑھے آت کا اپنے محلے چاہیے رل وسدیاں وادیے کہ لامڑی ہے علی اکبر دی جنگ جدا شام ہوئیے زرائر گھر چائے آت کا دی آ انتظام ویک اے اکبر دی جنگ دا انتظام علیحدہ کمرے چ گھنائی اشارہ کر کے دی جس آقا حسین باسی اتھ عباس باسی اتھ عباس اتھ علی اکبر تے علی اکبر دیا بنری اتھ سیدزادیاں باسن اتھ ہاشمی مرد باسن اتھ نوکر باسن اتھ کنیزاں باسن خوشی تو جو اکبر دی جنگ پی آندی انہاں نوں نیندر نہیں آئی صبح دی نماز تو فارغ ہوئی آتکا زرائر جب مسلے تے بیٹھا مونڈا ہلا کے آدھی دسات سی میرے سردار کہڑے رنگ چ پیان دن یاد ہے جی میں شہنشاہ دیاں براتاں دیاں آدھی یہ تینوں پتہ نہیں یوت کچھ گل میں تھولو کہندا ہے میرے ہاں نوں بھول پہ پہن دن کوئی خشاباش ماتم کرنا لے کوئی خیر کوئی نہیں میں وڈے کمرے جدہ کالین وچھا کے دوبارہ گئیاں کالین نہیں خون دا دریا نظر آندا وچ قرآن دے ورک ودے تر دین آدھے اللہ بھا میں خیر ہو سی بس مک گئی مجلس اے ہن قاصد آیا ہے اس آ کے دسیا ہے جو آج اس کلام دے دربار حکومت دے باغیاں دی پیشی ہے شاباش جڑے اس لفظ دے سنے ہو تے سمجھے تے میں ہاں اس دربار دا وزیر میں جلدی پیشی بھگتا کے آوے ساں بات رل کے اکبر دی جنگ دا استقبال کر سیں وزیرانہ لباس دے بے تن کیتے اپنی کرسی تے آ کے بیٹھے شاہ جی مجمع بھری گئے مذاقاں کرنا لے آ گئے شراباں دے دور پہ چل دن یا اس نجس ماحول جناب سجاد دا پہلا قدم دربار چائے جنہاں ہائے نہیں کیتی سجاد کوئی کلہ ہے شاباش جوانی رج مارے کنڈ پچھو عالیہ حسین دا متھا عالیہ حسین دی کنڈ پچھو جناب ام کلثوم دا متھا اس ترتیب نال مخدرات اسمت سیدزادیاں دربار چ آئیں ایک دیوار دے سہارے نال کھلو گئیں
ان مستوراں دے تے بھائی جان قد وڈے آئیں تے جے دا 4 سالاں دا سن آئی اللہ جانے کتنے گھنٹیاں دی پیشی کہیں ویلے کوئی پیر چیندی آئی کہیں لے کوئی رکھ دی آئی تے رو کے آدی سجاد سارے راہ آہداریاں ہیں جو میرے بچپن دا دوست زریر اتھائیں اسکلان رہن دے ایک اپنے دوست نو سڈا میں نو باہن دی اجازت تک ہن دے شاباش چلا جی دے رہو میں کھلو نہ سکدی سجاد میرے پیر سج گئے جدا بھین سوال کیتا ہے ایک وار بھین دو ڈٹھا ہے وت زریر دی کرسی دو ڈٹھا ہے عقل مار کے آدے مجبور نہ کر او وزیر میں اسیرا ہر بندہ تے رومنا نہیں آندا او امیر میں غریب جدا بخت لگا ونجے تے وقت آ ونجے مٹی سونے تو مہانگی ملدی متا میں سوال کرا تے نہ سجان میرا آنکھ چپ تو چپ کر گئی دربار دے سجے پاسو مسجد مؤذن اذان دیتی اللہ اکبر بھاوے جو کمر سیدھی نہ سوندی او کیا سو کیا سیدھی کر کے آلے منے نا تو عظیم مولانا کہ اشہاد اللہ الہ الا اللہ سیدہ دے بائی کلا شریف کے اجڑ گئی بطول ویڑا مولانا کہ اشہاد اللہ محمد رسول اللہ مدینہ دمو کر کے آدھے نانا تمہیں دھیاں دربار جا گئی ہے تینا مرے امام اللہ کے زریر کو کرسی چھٹ گئی ہے نالا وزیر پوچھتا ہے زریر کے تمہیں نیا دے میں قیدی کول میں نہ اے آدھے تو وزیر ہو قیدی اکل بار کی آدھے بکواس نہ کر قیدی دا لہجہ بڑے چوتھے امام نال شاباش شاباش نیڑے آئے آدھے ناراض نہ ہو میں تاج لہا چھوڑے قدمہ تے ہاتھ لا کے آدھے ناراض نہ ہو میں یہ لفظ والا آکھ سیدہ دے اللہ عظیم اللہ واحد دے لا شریک محمد اللہ دے سچا رسول اور ہاتھ جوڑ کے آدھے ناراض نہ ہو میں تا نام پوچھنا چاہنا سیدہ دے نا پچھے پوچھے پہلے چوی چادرہ گھنا ماتم کر کے آدھے چادرہ تا میں نو سجاد آکھیا ہے سیدہ دے میں کو سجاد وہ غریب میں آ